ما شاء الله هيدري شاگرد آئے ما شاء الله تو سرکار عباس امام سجاد دے حکم تے پہنچے شیر سننا شیر سننا ان کول بلایا حسین نے میں نے کھڑا ما شاء الله دا لطف لینا جدو مجلس مکے کی بستر تے بینگا میرے حق دعا کریم میں پڑھیا کی تو سنیا کی بابا جی اے انج کر کے حسین پتر نو چاہ کے جوانو کھڑے کول آگئے شہزادہ سجاد علیہ السلام اور امام دا جرنیل سرکار عباس اے انج کر کے حسین نقاب لایا میرا بچڑا میرے نانے دی شکل آلا جرنیل عباس آکھے ماشاءاللہ نانے دی شکل تو اڈالی اکبر آگے شبیر فرمانن حل جزا الاحسان الا الاحسان احسان دا بدلا ہے جڑی مشکل گل سن دے ہو احسان دا بدلا احسان مالک کہندا احسان کتے احسان شبیر فرمانن نانا میرا مینوں ول فجر یاسین پڑھ پڑھ شیر دے اگے نہیں جاندا ایک شیر پڑھدا ہوں لیکن ایک شیر اور پڑھدا ایک لمبی تفصیل ہے میری سین دا آکھنا اکبر نو حملہ سکھا عباس ماشاءاللہ دا لطف لینا یار میرے اکبر نو حملہ سکھا تو پھر مندر بنیا دو کرسیاں لگیاں بہن بھرا بیٹھے تے حملہ ہویا شروع جویں حملہ مکیا دوویں شہزادے نیڑے آئے اساں کیویں لڑے آ لڑن دا نام ہے شبیر فرمائے مکے دا منظر تو دکھ لایا میں پھر پڑھ دینا مکے دا منظر تو دکھ لایا ہے مینوں چاچے بدی دے دکھ
اللہ سلامت رکھے انجی ہستے رہن انجی کھیڑتے رہن انجی سرکار دے ذکر وچ خوش رہن اللہ انہاں نوں کسے دا محتاج نہ کرے پاک سیدہ دا صدقہ بانیاں نے فرشدہ میرے بھائیاں دی مالک ڈیوٹی قبول فرماوے تہاڈا ہر ہر قدم مالک عبادت شمار فرماوے ہر وائز ہر ذاکر ہر خطیب میں سمیت مالک ہر دے سفر بے خطر فرماوے اور مولا تہاڈی ساڈی نوکری قبول فرماوے جڑی توحید دا کرینا ہے اوم عظماں دا نام معصوماں امیر بھرا بہن دے گھر جاوے بہن پوچھے خیریں بھرا کی دیوڑے بھیڑا دی تھی عید نہ دے میرے ساور کٹھے ہون دے درمیان وچ بہو مینوں عید دے پتہ لگے میں وسدے بھراواں دی بہنا کیا بات ہے یار کیا بات ہے سمجھنا میں ایک سطر پڑھ لوں امیر بھرا بہن دے گھر جاوے بھیڑ پوچھے خیریں بھرا کی دیوڑے بھیڑا دی تھی عید نہ دے میرے ساور کٹھے ہون درمیان وچ بہو مینوں عید دے پتہ لگے میرے پیکے وسدے او بابا جی او بسم اللہ تسی پہنچو گے تے میں اگلی سطر رکھاں امیر بھرا بہن دے گھر جاوے اللہ تانوں سلامت رکھے اللہ صحت و سلامتی عطا فرمائے ساڈے بزرگ نے او بسم اللہ مہربانی بھیڑ پوچھے خیریں بھرا کی دیوڑے بھیڑا دی تھید نہ دے میرے ساور کٹھے ہون دے درمیان وچ بہو مینوں عید دے پتہ لگے میرے پیکے کتنا وسدے غریب بھرا بھیڑ دے گھر جاوے بھرا نوں وکھرے کر کے دے تو آپ غریب ہے تیرے نکے نکے بالے تو مینوں عید نہ دے جڑی بھیڑ بھرا تو عید نہیں لیندی اس بھیڑ دا آخری ویلا ہوے بھرا نوں دی تینوں عید معاف کیتی نہیں کچھ کر مینوں کفن ضرور پوا اوے سلا چلو شام دا ضلع نے ایک بھیڑ بھرا سجاد تو نہ رو میں کوئی کفر منگیا کدی سجاد اسے چولے دفنا میں کفر پیو دی سبا کیا بات ہے کیا بات ہے مجلس مکمل ہو گئی میں پیادا پاک کر دے پیو دی آخر بت دا تو کیڑا حال سنا ودا پوچھ دے پیو دے قاتل تو کت پھیڑ دی کما سونا استقبال نوکر ہاں باپ نوکر ہاں باپ ہر ویلے روندی آئی کہ میں لیا دیے بابا تیرے قاتلان دیاں دھیاں ٹھنڈا پانی پینی ہے بابا میں دھی بھی تیریاں پانی منگا میں نو نہیں دین دے حیوانا نو دین دے ادھیے بابا پانی اپنے واسطے نہیں منگ دی تا منگ دیاں تیرے پتر سجا تے زنجیر ٹھارا یہ سارے انہوں سمجھ نہیں آئی میں کی آنکھے ادھیے بابا میں وصلہ رہیاں میں بھرا بچا ہوں ادھیے بابا تیرے پتر نو چھان تے بان نہیں دین دے ادھیے بابا میں وس لینی آ جتھے جا ملے میں منہ نال اودے کنڈے کر دی کیا بات کیا بات کیا بات ہر بندے واسطے گل نہیں اگر بندے دے گھر وچ اولاد ہے تو اونوں ایک گل میں سناواں تے مینوں امید ہے اودی بے وسا ہے اسی شام دے رات بابا جی
ایک دن سجاد کو لا کے پیری سجاد شمر نو بلا امام فرمایا کہ اکھنا جانی ہے بی دی سجاد نو آقا فلچ بچے ہور بھی ہیں ایک اشارہ کراں گا مینوں امید ہے جڑا بندہ نواں شیعہ نہیں ماں دی گود وچ شیعہ ہے او دی بے وس آیو سی سجاد نو آقا فلچ بچے ہور بھی ہیں سجاد میں اگر نظر نہ آ پہلے مینوں لب دے پھر مینوں مار دے امام فرمایا شمر کمینہ میری بہن بھیا دی کیوں مرے نے اے نو نہیں مارتا میں تیرے بابے نو مارنا امام فرمایا بابے نو کینے مرے نے اے کربلا دے میدان شربا ماریا تیرے بابے اوفرے کی کیا جدو تیری بہن آئی ہے میں ایک ہاتھ نال تیری بہن دے دو میں ہاتھ رکھیا میں تیری بہن نو تماچا ماریا جڑا ضربت نہیں تڑپیا ایکو تماچے تے تڑپن لگ پیا خنجر تلے بول کے دے غازی جلدی آ میری دھی چھڑا لے صدر اور ختم پڑھائی باجی ایک وین پڑھنا جس تے سینڈ دی مہر تہاڈے حوالے ممبر کریے بزرگو ساڈے میری کیا مجال میں تم زیادہ دیر بٹھا ہوا تہاڈی دعا چاہی دی ہے میرا سفر آسان ہو سا میں صدقے جاؤ ہر ویلے روندی آئی نہیں پڑھدا سر کیویں ملیا لمبی تفصیل ہے اگر صرف مضمون پڑھا پھر فضائل نہ پڑھا جدو محرم دے دیہڑے ہونی اس تو ہٹ کے بی بی دی مخصوصی ہوئے پھر مضمون پڑھنے ہونے پھر فضائل نہیں پڑھدا اور میری عادت ہے میں جنازیاں تے فضائل نہیں پڑھدا پھر صرف دکھان دی کہانی دو گھنٹے پڑھا گھنٹہ پڑھا پجا منٹ پڑھا پھر صرف دکھان دی کہانی میں بابا جی دے حوالے ممبر کرا مجلس مکمل ہو گئی سر ملے آ جا سر رہے دے گل چرات نہیں سمجھے نہیں میں کیا مہربانی جی جا سارے بابا ہوں رگا کٹیاں گل چرات جس چایا ہے او دیاں اکھاں چ رات جن ملن پیا ویندا ہے میں تیری توجہ ویکھ رہا تیری ہائے دی آواز اچھی ہوئے تے میں وین کرا او دے کناں چ رات زندان دے دروازے تے آ کے ترے واری اٹھیا دے معصوما جلدی آ بابا ملن آیا جے ساتھ دے وچ ملے تھوڑی جی کو رپیٹ کرنا بابا ملن آیا ہی ترے واری اٹھیے پھر جان پئیے عقل وار قدم معصوما روزا دیاں میں بابا ملا اج ملدی کیوں نہیں ادی سجا سامان دا نام آیا رو کے پیا دی بابا یا